السلام علیکم پیارے دوستو، کی حال ہن؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش باش ہو؟ امید کردا سارے خوش باش ہوسو۔ اللہ پاک تہانوں اپنی حفظ امان رکھے۔ جناب، میں فیصل بلال تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی گلاں ولاگز۔ اگر تسی میری ویڈیو تے نویں ہو تے میری چینل نوں سبسکرائب کر دیو، مہربانی ہوسی۔ ہر ویڈیو دے وچ میں اپیل کردا تے تسی سبسکرائب کوئی نہیں کردے۔ تے اج تہانوں لیٹسٹ ویڈیو نال ملن والے آں۔ اج موسم بڑا خوشگوار ہے، آرڈر تے جانا ہے، تہانوں دسیا ہی کل میں کل والی ویڈیو دے وچ بھئی آرڈر تے جانا، تہانوں سارا سین وکھانا ہے، کس طرح ساڈا پروجیکٹ سارا شروع ہوندا ہے۔ لائٹنگ، مووی، سٹیج ڈیکوریشن دا ساڈا کم ہے۔ او اج جناب فنکشن ہے ساڈا امین پور شہر دے وچ ڈگری کالج دے اندر۔ اوتھے اج چلے آں۔ موسم بہت زیادہ گڑبڑ کیتی ودا ہے۔ ساون دا مہینہ شروع ہو گیا ہے، اج یکم ساون ہے۔ تے جناب اج جا رہے آں اوتھے آرڈر لاون۔ منظر تہانوں سارے راستہ بہ راستہ وکھانے، کلپ بائی کلپ وکھانا ہے۔ سسٹم اسی کم کیویں کردے آں، سارا نظام تہانوں وکھانا ہے۔ تے تہانوں آکھیا نمبر وچ دتا ہا پچھلی ویڈیو دے وچ بھئی کم شم دی ضرورت ہووے تے جناب اسی خدمت وچ پیش پیش ہاں۔ جس ٹائم ملزی دا رابطہ کر لو، نو ٹینشن۔ بھراواں نال انشاءاللہ تعاون کرساں تے سوہنے کم کر کے آساں اللہ دے حکم نال۔ ہن آؤ بغیر ٹائم ویسٹ کیتے تہانوں اپنا موسم پہلے وکھائیے تے بعد وچ اسی مڑ جانا، نال نال تہانوں او وی سین وکھائیندے جانا ہے۔ جی میرے پیاریو، بارش شروع ہوئی ہوئی ہے، بلکہ لگی ہوئی ہے، ہاں، فوار ہے بالکل۔ آ تسی چیک کر سکدے ہو، کنیاں چھوٹیاں چھوٹیاں ڈہندیاں پیاں، بالکل فوار ہے، پتلی پتلی۔ تے بدل بول رہیا، اپنا سین وکھا رہیا بدل وی بالکل نا۔ رات کتی ودا ہے تے ہے صبح صبح the time, حالے تک تاں 8 وجے ہن۔ اپنا آپ وکھائیندا ودا ہے، بدل اپنا حال حال کتی ودا ہے۔ جی پیاریو، بارش تاں تھوڑی تھوڑی سپیڈ نال ہو گئی ہے، جو کہ تسی ویکھ سکدے ہو۔ کم چھکی کھلوتی ہے بارش تاں۔ تے حالے تک صرف فوار آئی، فوار دا چنگا بھلا کم چھک لیا۔ چکڑ کرن لگ گئی ہے، تیز ہو گیا ہے بس۔ آواز تسی سن رہے ہونے۔ جی میں دوست نال رابطہ کیتا، جیہدے نال جانا، رکشہ ڈرائیور نال وی تے لائٹنگ والے نال وی۔ جناب ہوراں آکھیا بارش رکسی تے نکلساں، 12، 1 وجے نکلساں، حالے 8 وجے ہن، بہوں ٹائم زیادہ سارا پیا ہویا ہے۔ بارش مزید تیز ہو گئی ہے، منظر تہاڈے سامنے ہے۔ موسم خوبصورت تے خوشگوار، جو کہ میں انجوائے کر رہیا ہاں، ماشاءاللہ، الحمدللہ۔ کجھ تک نال ہولی ہو گئی ہے بارش۔ رکشے والے نوں فون کیتا ہے، ہن تھوڑی دیر تک آ جاندے آ، سامان لوڈ کردے آں تے ہوندے آں اپنی منزل نوں رواں دواں۔ واہ اللہ سوہنا، میرے اندر آون دی دیر آ۔ تہانوں دسیا میں رکشے تے فون کر چھڈیا، بارش رکی ہے۔ بس اتنی اک آکھیا ہی ہے تے بارش مڑ شروع ہو گئی ہے۔ ویکھ سکدے ہو منظر تہاڈے سامنے، بدل تاں پہلے ہی ودے ہی ہن، لیکن بارش ہن مڑ شروع ہو گئی تے چنگی شروع ہو گئی ہے۔ گوٹھ کڈھی کھلوتی ہے، اک واری یکدم شروع ہو گئی۔ ایتھے تہانوں شاید صاف نظر آوے۔ آ رہی ہے نظر؟ اج تاں اللہ دا شکر ہے، دھمی نال اٹھیا تے موسم بڑا خوبصورت ہے، بڑا پرسکون موسم بنیا ہے، بڑا VIP موسم بنیا ہے، الحمدللہ۔ ماشاءاللہ پہنچ آئے آں۔ ہن ایہہ سامان کڈھ کے شروع کردے آں۔ ایس لوکیشن تے سامان لاہونا۔ ہن تسی ایہہ ویکھ لو خالی لوکیشن تے جھٹ ٹھہر کے ویکھ لو اس دا کی نقشہ اسی بنینے آں۔ اج دا ساڈا روٹ مولانا محمد ذاکر ویسیج کالج امین پور بنگلہ۔ امین پور بنگلے دے وچ اسی آئے آں جناب۔ ایتھے اج لاونا اے ڈیرا لائٹنگ آلا، نال سٹیج ڈیکوریشن کرنی اے، نال آ کچے امرود کھاونے نیں۔ بڑے خوبصورت تے چھوٹے چھوٹے لگے ہوئے نیں۔ بھری کھلوتی اے، نکی جیہی ٹہنی اے، فل لوڈ ہوئی کھلوتی اے۔ اج تہانوں مڑ اج اپنے کم دا وزٹ کرانا اے انشاءاللہ۔ ماشاءاللہ آرڈر ہن، اگوں محرم شریف چڑھ جانا اے، محرم الحرام، تے اس توں بعد جناب کم بالکل بریک ہو جاندے نیں۔ انشاءاللہ عز و جل اس توں بعد تہاڈے نال ملاقات ہوندی رہسی، مڑ وی ہوندی رہسی۔ کراچی چلے جانا اے، اوتھے جا کے جیہڑے کم ہوئے او تہانوں وکھاونے نیں، جیہڑے وی کرنے نیں۔ آخر مزدوری کرنی اے، مزدوری آلے بندے آں، اس توں بغیر تے رہ وی نہیں سکدے۔ تے انشاءاللہ تہاڈے نال ملاقات ہوندی رہسی۔ مزید تھوڑی دیر ویڈیو نال جڑیا رہنا اے۔ تے ایہہ کجھ کم ہوون دا طریقہ کار تہانوں وکھاونا اسی، کیویں کم کردے آں، کیہو جیہا کردے آں، سارا نظام تہانوں وکھانا اے۔ ویڈیو دے آخر تک جڑیا رہنا اے۔ سٹ مالک، توں ہتھ ہی کر چھڈ دے۔ او بھائی۔ اگے نہیں وجہ تو میرے کول وی غلط ہے۔ بچنا نہیں آ۔ یہ تو بندہ فیوز کرو۔ وہ اترتا ہے۔ اوہ چٹا جیہڑا آئی جاندا وچ۔ ٹائر ٹرپ کرا رہے ہیں۔ ٹھیک ہو گیا۔ بس، بس، بس۔ تھلے آون دے۔ تھلے آون، تھلے، تھلے، تھلے آون، آون، آون۔ جیسے کہ آپ جانتے ہیں، یاسین لکھرانی فرام سرکس۔ تو امید کرتا ہوں سب ٹھیک ٹھاک ہوں گے۔ تو آپ دیکھ سکتے ہیں، اس وقت ہم دھوم سرکس لگا رہے ہیں، میلہ ساہیوال۔ تے تسی ایہہ وی ویکھ سکدے ہو کہ اوہدی شکل وچ پورے طور تے کوئی نہیں نظر آ رہی، بس پچھوں بدل آمدے پئے ہن تے ایندا پچھاواں آمدا پیا۔ جی، میلہ ساہیوال لگ رہا ہے جی۔ تے لیندا کی؟ پہلا شو روم آج رات شام 6:30 بجے۔ 6:30 بجے۔ دوسرا شو رات 12:30 بجے۔ لکی رانی دا مالک۔ خوش رہنا ٹھیکیدار۔ ہاں، عاجز صاحب۔ ہسدا کیوں ہے؟ سیریس ہو گئی۔ اوندی تے بھائی دی لو۔ ہاں جناب، ویکھ تو سہی۔ محنتی بچہ ہے۔ جی میرے پیارے بھائیو، کم ہو گیا سارا مکمل۔ پچھے تسی ویکھ رہے ہونے، آؤ تہانوں زوم کر کے نیڑوں نیڑوں سارا سین وکھائیے، کیسا لگیا ہے۔ سارے تسی کمنٹ دسنا بھئی ساڈا کم تہانوں اچھا لگا ہے یا نہیں۔ تے باقی آرڈر دی گل ہے، اوہ تہاڈے مقدراں دی گل ہے، پر نہیں سو تے مڑ آرڈر دیسو، گل ٹینشن کوئی نہیں ہے، سانوں مسئلہ ہی کوئی نہیں ہے۔ باقی کھانا پینا اللہ دے حکم نال اوہ کھا پی کے تے مڑ تہاڈے نال گپ شپ لاونی ہے۔ فی الحال تہانوں میں سارا کم وکھائینا، کم ویکھ کے تساں جو اچھا لگیا تے مڑ کمنٹ دسیا بھئی سانوں اچھا لگا۔ جو تہانوں آکھیا بھئی سارا سسٹم اسی نا کلیئر کرن جا رہے ہیں۔ الحمدللہ سارا کمپلیٹ کم کر لیا ہے، ہن تہانوں وکھائینے آں۔ آؤ۔ جی پیاریو، ویڈیو ساری تساں واچ کر لئی، اساں روٹی کھا لئی ہے۔ خیر انشاءاللہ ہن لگنیاں انہاں دیاں مہندیاں، مہندیاں توں بعد اساں سامان پٹنا ہے، پٹ کے تے مڑ گھرو گھر۔ اس توں پہلے تسی میرے چینل تے اگر نویں ہو تے اس نوں سبسکرائب کر کے تاں اگے جانا، ٹھیک ہو گیا؟ بالکل۔ باقی السلام علیکم جی، کیا حال ہے؟ جاندے دوست ہو گیا، میں یاسین، تہاڈا اپنا بھائی ہاں، دوست ہاں۔ تے امید کردا تسی ٹھیک ٹھاک ہوسو گے۔ تے کیسا لگیا ساڈا سارا دن دی محنت اساں کیتی ہوئی بھائی جان، تہانوں کیسی لگی؟ اسی سٹیج وی لایا، لائٹنگ وی لائی ہے، تے انہاں دی مہندیاں ماشاءاللہ ہو گیا، کھانا شانا ہو گیا، ہن انہاں دیاں مہندیاں شروع ہو جانیاں نیں۔ اس توں بعد انہاں دی اساں ویڈیو بنانی ہے۔ فی الحال اسی جناب جی آئے تھوڑا جیہا سائیڈ تے، میں کہیا چلو تھوڑی ویڈیو بنا لئیے بھائی ہوراں واسطے۔ تے ویڈیو تسی ساری ویکھی ہے۔ تے ساڈے چینل نوں ضرور سبسکرائب کرنا ہے۔ پنجابی گلاں ولاگز۔ تے ساری ویڈیو واچ کر کے، واچ کرن واسطے بہت بہت شکریہ۔ اس ٹائم اسی جی امین پور شہر دے وچ ودے ہوئے آں جی، امین پور شہر۔ میں دسیا اگے۔ اچھا، دس دتے۔ تے کوئی نہیں مسئلہ۔ کل انشاءاللہ نویں ویڈیو دے وچ تہانوں ملساں، اتنے تک چاہنے آں اجازت، اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ Thank you بھائی، آپ نے ہم کو سبسکرائب کرنا ہے، لائک کرنا ہے، ٹھیک ہے، لازمی۔ ہم آپ کا انتظار کردے پئے ہیں، ٹھیک ہے؟ انشاءاللہ، انشاءاللہ۔ اوکے۔ کل ملساں انشاءاللہ۔ کل ملساں۔ پریشان نہیں ہونا، کل ملساں۔